گھر والے انو نبی پاک سرکار دو عالم دے گھر والے حضرت سیدہ زینب پاک حضرت سید السجاد حضرت امام زین العابدین نو جناب قیدی بنایا گیا ہے ایک انہوں قیدی بنایا گیا ہے جنہ دے گھر دے اندر جبرائیل کدے یتیم بن کے آ رہے آئے کدے مسافر بن کے آ رہے آئے کدے قیدی بن کے آ رہے آئے اے اس رسول دے گھر والے نے جنہ جس دے بارے اللہ نے قرآن دے اندر فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ او نبی دے گھر والے انہوں قیدی بنایا گیا توجہ کرے انہوں جدو قافلہ چلن لگے آئے تے کوئی کہنا لگا ہے بی بی زینب قیدی بن کے تے جدو شام دے وال چلی کم گیا سی عرش خدا دا نال قبر رسول دی حلی حضرت امام زین العابدین قافلے دے سالار بنا کے حضرت امام زین العابدین نو بھی لے کے جایا گیا توجہ کرے ہو دوستان محترم اور بھائیاں دیاں لاشاں میدان کربلا دے اندر پیاں ہویاں نے بھتیجے دیاں لاشاں میدان کربلا دے اندر پیاں ہویاں نے کتنے دردناک منظر ہوئے گا رسول اللہ دے گھر والے جا رہے نے کملی والے مصطفیٰ دے گھر والے جا رہے نے حضرت امام علی مقام حضرت امام حسین دا سر انور نیزے دی نوک تے وے تے نیزے دی نوک تے وی حسین دے سر انور وچو قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے کسے نے جناب پوچھے آئے کسے نے ویکھے آئے حسین دے سر انور وچو قرآن دی تلاوت دی آواز آ رہی حضرت امام حسین قرآن پہ پڑھ دینے کسے نے آ کے سوال کیتا قاریاں بڑے بڑے قاری میں ویکھے نے کوئی مسجدہ وچ قرآن پڑھ دے نظر آنگے کوئی ممبرہ تے قرآن پڑھ دے نظر آنگے لیکن اے نیزے دی نوک تے قرآن پڑھنا لیا ذرا اپنا تعارف تے کرانا اور ایویں کوئی قرآن نہیں پڑھ سکے گا جویں تو پڑھ کے سنا رہے آئے اللہ اکبر کبیرہ دوستان محترم توجہ کرے ہو تے کوئی کہنا لگا اس وقت جناب جس نے سوال کیتا ہے سراکی والے شاعر نے اپنے انداز دے اندر پیش کیتا ہے سراکی والا شاعر کہندا ہے کہ اس نے کیا کتھوں دا وسدا قاری ہیں تے دس کے قرآن پڑھایا ایویں کوئی قاری نہیں پڑھ سکدا جویں تے قرآن سنایا تے یا گود رسول چے پلیاں ہیں یا دودھ بطول پلایا اللہ جانے کیڑی مجبوری ہے انہاں کوفیاں سانگ چڑھایا اللہ اکبر کبیرہ جدو سوال کرن والے نے سوال کیتا ہے پھر میرا ایمان تے میرا وجدان کہہ رہا ہے حضرت امام حسین دے سر انور وچ آواز آئی ہوئے گی کسی نے اپنے انداز دے اندر نقل کیتا ہے سر پاک وچ آواز آئی ہوئے گی کہ آواز آئی سر پاک وچوں تے میں تیبہ دا قاری میرا نانا سرور نبیاں دا جدی دو جگ وچ سرداری تے میرا باپ علی تے ماں زہرا جد در تے خلق بھکاری نہ ظالم ساڑی قدر نہ کیتی گئی مت انادی ماری توجہ کرو دوستان محترم میں بیان کر دیواں گا تسی سن کے چلے جاؤ گے حضرت امام علی مقام حضرت امام حسین دے گھر والے انہوں جدو قیدی بنا کے لے کے جایا گیا ہے کسے نے حضرت امام زین العابدین نو ویکھے آئے تے کیا زین العابدین پریشان نہیں ہونا غمگین نہیں ہونا ہے اے امام زین العابدین اگر تسی قیدی ہوئے ہو نا تو یوسف علیہ السلام بھی تے قیدی ہوئے سن حضرت امام زین العابدین نے جیڑا جواب
جواب دیتا ہے. کوئی کہنا لگ کہندا میرے کولو سوال کرنا لیا. حضرت یوسف علیہ السلام دی قید بھی ڈاڈی ہے لیکن توجہ کرنا ذرا میری قید کیسی ہے. اکھے امام زین العابدین تیری قید کیسی ہے؟ حضرت امام زین العابدین نے فرمایا قید یوسف دی تے قید عابد دی تے اس وچ فرق ہزاراں. یوسف قیدی کلا ہویا تے میرے نال ہن پردے داراں تے 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ تے بھائیاں پر روز قیامت تی کر میرا باپ پا گیا جدائیاں. اللہ اکبر کبیرہ. توجہ کرے ہو دوستان محترم. حضرت امام علی مقام حضرت امام حسین دے سر انور نو لے کے جایا جا رہا ہے. حضرت امام زین العابدین دے دل دے اندر خیال پیدا ہویا 10 محرم تو لے کے ہن تک اپنے باپ حضرت امام علی مقام حضرت امام حسین نو میں سلام پیش نہیں کر سکیا. پہلے صبح سویرے باپ دی بارگاہ دے اندر سلام پیش کردا سا لیکن ہن اپنے بابا جانی نو میں سلام پیش نہیں کر سکیا. میرے ہاتھ دے اندر ہتھکڑیاں نے پیراں دے اندر بیڑیاں نے تے دل وچ خیال کیتا ہے بابا میں کیویں تانوں سلام کراں. میرے ہاتھ دے اندر ہتھکڑیاں موجود نے میرے پیراں دے اندر بیڑیاں موجود نے تے کوئی کہنا لگ کہندا حضرت امام زین العابدین نے فرمایا کہ کنا ہتھاں نال سلام کراں تے میرے ہاتھ زنجیرے. بولو ذرا پیار نال سبحان اللہ. حضرت امام زین العابدین نے کہا کہ کنا ہتھاں نال سلام کراں تے میرے ہاتھ زنجیرے. ناراض نہ ہونا قبلہ کعبہ اج عابد آپ اسیرے. تے سر پاک وچ آواز آئیے آواز آئی سر پاک وچوں اے اللہ دی تقدیر پر خیال رکھیں او دے پردے دا تیرے نال میری ہمشیر. اللہ اکبر کبیرہ. توجہ کرے ہونا دوستان محترم. حضرت امام علی مقام حضرت امام حسین دے سر انور نو لے کے جایا جا رہا ہے. 72 تن حضرت امام حسین دے نال نے سارے دے سر انور نو لے کے جایا جا رہا. جدو جناب یزید دا دربار آیا شادیاں نے وجائے گئے خوشی دا اظہار کیتا گیا ہے. حضرت امام زین العابدین یزید دے دربار دے اندر موجود نے. یزید نے کہا ہے امام زین العابدین ویکھنا تیرے باپ نے حکومت دے خلاف بغاوت کیتی ہے. حسین دا سر کٹ گیا ہے حسین جھکا دیتا گیا ہے. حضرت امام زین العابدین نے فرمایا یزید اپنی بکواس بند کر. مسجد دے سپیکر وچ جدو آواز آئے گی تیرے نانے دی آواز نہیں آئے گی میرے نانے محمد دی آواز بلند ہوئے گی. حضرت امام زین العابدین توجہ جناب. حضرت امام زین العابدین نے جناب خطبہ ارشاد فرمایا مسجد دمشق جناب یزید دا دربار ہے. حضرت امام زین العابدین نو کیا گیا ہے اج دا خطبہ. حضرت امام زین العابدین نے فرمایا میں دیواں گا خطبہ میں دیواں گا. جناب والا حضرت امام زین العابدین ممبر تے جلوہ فروز ہو گئے کپڑیاں تے خون لگے ہویا. حضرت امام زین العابدین نے خطبہ ارشاد فرمایا اللہ تعالیٰ دی حمد و ثنا بیان کرن تو بعد حضرت امام زین العابدین نے پورا واقعہ کربلا سنایا کہ میں سانو مدینے وچوں بلایا گیا ہے کہ میں میدان کربلا دے اندر ساڑے تے پانی بند کیتا گیا ہے کہ میں معصوم بچیاں نو قتل تے شہید کیتا گیا ہے کہ میں میرے باپ حسین دے سر انور نو
تن نالو جدا کیتا گیا ہے جدو اتنی گل ہوئی ہے پوری مسجد دے اندر قرآن پہ گیا ہر بندہ جناب والا رو رہا ہے حضرت امام زین العابدین نے جدو گفتگو کیتی ہے یزید نے کیا جلدی کرو نماز جمعہ کا وقت ہو گیا ہے نماز جمعہ دا ٹائم ہو گیا اے مکبر ذرا آذان پڑھنا جدو مکبر نے آذان پڑھی اللہ اکبر حضرت امام زین العابدین نے فرمایا بے شک اللہ بڑا ہے اللہ تو علاوہ کوئی معبود نہیں ہے او خالق کے کائنات مالک کے کائنات ہے جدو مکبر نے پڑھے اشہد اللہ الہ الا اللہ حضرت امام زین العابدین نے فرمایا میں گواہی دینا ہوں اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں ہے جدو مکبر نے پڑھے اشہد ان محمد رسول اللہ حضرت امام زین العابدین نے فرمایا اے مکبر رک جا اے یزید ذرا دسنا محمد تیرے نانے دا نام ہے یا محمد میرے نانے دا نام ہے اللہ اکبر کبیرہ دوستان محترم حضرت امام زین العابدین نو قیدی بنا دیتا گیا ہے ایک کہنا بڑا آسان ہے کر کے تکانا بڑا بولو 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 کر کے تکانا بڑا مشکل ہے آج اگر مسجد جناب والا آباد ہے حضرت امام حسین دی قربانی ہے ممبر تے قرآن پڑھیا جا رہا ہے حضرت امام حسین دی قربانی ہے مسجداں وچ اذان دیتی جا رہی ہے حضرت امام حسین دی قربانی ہے پھر میں کیوں نہ کہہ دیواں کلمے دے وارثانوں میرا سلام ہووے کلمے دے میرا سلام ہووے جنت دے مالکانوں میرا سلام ہووے جنت دے مالکانوں میرا سلام ہووے جنت دے مالکانوں میرا سلام ہووے کلمے دے وارثانوں میرا سلام ہووے تے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریتیوں تے اونا تلاوتانوں اونا تلاوتانوں میرا سلام ہووے جنت دے مالکانوں میرا سلام ہووے ویت فاروقی میرے دل دا تارا کہندا اے فاروقی میرے دل دا تارا کہندا اے کربل دے سیدانوں کربل دے سیدانوں میرا سلام ہووے جنت دے مالکانوں میرا سلام